نثار تیری چہل پہل پہ، اے نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں، اے ربیع الاول سوائے ابلیس کے سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ الفاظ تے غور کرنا، ہزارہ عیداں، ہزارہ عیداں اے ربیع الاول تیرے تے قربان، تے جیڑیاں عیداں رب نے بنائیاں او بھی قربان، تے تیری عید زندہ باد۔ عید الفطر تے عید الاضحیٰ قربان جڑیاں اللہ نے بنائیاں نے، تے جڑیے نے آپ کڑیے آپ بنائیے، او فرمایا او زندہ باد تے اے ختم، اے دے تے قربان، تے نالندہ سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ میرے یارا مینوں کوئی درد نہیں، تو جو مرضی کر، لیکن حق بیان ضرور کرنا ہے۔ ذرا ویکھتے صحیح تیرے ان الفاظ دے اندر اے دی ذات دے اندر کون کون آ رہا ہے۔ اے دی ذات دے اندر میرے پیارے ابو بکر آ رہے نے، انہاں نالوں زیادہ تے تینوں پیار نہیں، تینوں محبتہ نہیں، تینوں عشق نہیں۔ اللہ اللہ جڑا عمل تو کر رہے ہیں سیدنا ابو بکر دے دور خلافت دے اندر، اے جناب دو دن اے آیا ہے، میرے پیارے ابو بکر نے کم نہیں کیتا ہے۔ سیدنا عمر دے دور دے اندر 10 مرتبہ آیا ہے، سیدنا عثمان دے دور دے اندر 12 مرتبہ آیا ہے، سیدنا علی دے دور دے اندر 5 مرتبہ آیا ہے، سیدنا حسن دے دور دے اندر 1 مرتبہ آیا ہے، سیدنا معاویہ دے دور دے اندر 19 مرتبہ آیا ہے، سیدنا جناب امام ابو حنیفہ دے دور دے اندر 41 مرتبہ آیا ہے، اے جناب امام مالک دے دور دے اندر 68 مرتبہ آیا ہے، امام شافعی دے دور دے اندر 55 مرتبہ آیا ہے، امام احمد بن حنبل دے دور دے اندر 38 مرتبہ آیا ہے۔ اللہ اللہ ذرا غور کر لینا، ان اصحاب نو، اے خلفاء راشدین نو، امام محدثین نو تک لے آ، ذرا تینوں میں تھلے لے آوام۔ شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی انہاں دے دور دے اندر 65 مرتبہ آیا ہے، سلطان باؤ دے دور دے اندر جناب 67 مرتبہ آیا ہے، بابا فرید شکر گنج دے دور دے اندر 70 مرتبہ آیا ہے، خواجہ معین الدین اجمیری دے دور دے اندر 53 مرتبہ آیا ہے، خواجہ قطب الدین بختیار کاکی دے دور دے اندر 55 مرتبہ آیا ہے، اے جناب علی حجویری دے دور دے اندر 62 مرتبہ آیا ہے، رضوان اے رحمت اللہ علیہ آسرا غور کر لے، ازواج مطہرات نو ویکھ لے، میری اور تیری امی جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، آپ دی زندگی دے اندر 25 مرتبہ دن آیا ہے، سیدہ عائشہ دی زندگی دے اندر 59 مرتبہ آیا ہے، سیدہ حفصہ دی زندگی دے اندر 42 مرتبہ آیا ہے، سیدہ زینب دی زندگی دے اندر 17 مرتبہ آیا ہے، اور سیدہ سودا دی زندگی دے اندر 58 مرتبہ آیا ہے۔ اور یارا کسے کولو تے ثابت کر دے، اور اے جڑا تیرا شیر اے جڑا تیرے الفاظ نے کیا، اے دی ذات دے اندر ساریاں ہستیاں نہیں ہوندیاں، اے دی ذات دے اندر سارے لوگ نہیں ہوندے۔ اگر انہاں نے دن منایا ہے، انہاں نے ایسی بدعت ایجاد کیتی ہے، کیا میرے ابو بکر نالو تینوں زیادہ پیار ہے، عمر نالو زیادہ پیار ہے، عثمان نالو زیادہ پیار ہے، علی نالو زیادہ پیار ہے، حسن نالو زیادہ پیارے، معاویہ نالو زیادہ پیارے، رضوان اللہ علیہ مجمعین۔ اور دسنا تیرا پیار کتنا کو پیار ہے، تیرا پیار کتنا کو چھلا مار رہا ہے۔ میرے پیارے محبوب علیہ السلام نے ایک ایک اپنی ادا دس دیتی ہے، میرے محبوب علیہ السلام نے
انسان دی پیدائش تو لے کے انسان دے مرن تک، انسان دو مرن تو بعد قبر دے اندر جان تک، قبر دے وچوں نکل کے میدان محشر تک، میدان محشر تو لے کے جنت جہنم تک ہر گل دس دیتی ہے تے دس سونیا تینوں کنے دسیا اے وی دین ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔